اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إن
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عبد الله بن مسعود قال سألت النبي صلى الله عليه وسلم أي العمل أحب إلى الله قال الصلاة على وقتها قال ثم أي قال ثم بر الوالدين قال ثم أي قال الجهاد في سبيل الله جنہاں نو ملیا پیار ماپیاں دا اوتے پھلے نہیں سماندے تے جنہاں دے مر گئے او ماں پہ او گلیاں وچ رول جاندے ماپیاں والے ماپیاں دے وال سو فریاد لے جاندے تے رو کر مویا ماپیاں والے اوے آپ ہی چپ کر جاندے ماپیاں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ ماپیاں باج یتیمات آئیں او سارا دیس بیگانا لوگوں ماں پہ باغ بہشت دے میوے تے قسمت والے کھاندے خوشی ویلے تیاں پتر روندے تے جدوں ماں پہ نظر نہ آندے
قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام امام کائنات، امامی کل ختم الرسل، انسانیت دے معلم اعظم، کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ محترم بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، با حیا با پردہ واجب الاحترام اسلامی ماں اور بہنوں، اج مرحا 21/7/2017 دا عنوان بمقام مرکز خالد بن ولید اہل حدیث پٹھا گوریاں والا شہر قصور دے اندر والدین دا مقام، ماں باپ دا ادب و احترام۔ اج تو قبل بلکہ کئی علماء دے کولوں تسی ماں دا شان بڑا سنیا ہوئے گا، ماں دا مقام، ماں دی عظمت، ماں دی شان۔ لیکن آج اپنے قاری رضا اللہ صابر کولوں سنو والدین دا مقام، کیونکہ باپ دا بھی حق ہے، کلی ماں دا حق نہیں، باپ دا بھی حق ہے، اور باپ کی ہے جنت دا مین دروازہ ہے۔ غور فرماؤ، آج کل معاشرہ دے اندر بہت سارے ایسے لوگ دیکھے جو ماں باپ دے گستاخ، نافرمان، ماں باپ نو ستان والے، ماں باپ نو رلان والے، اور ماں باپ دا دل دکھا کے بوڑھے ماں باپ نو تڑپان والے، اور اپنے بہن بھائیاں دے نال ظلم و زیادتیاں کرن والے۔ یاد رکھنا، ماں باپ نو بیوی بچیاں دی محبت دے اندر آ کے تنگ نظراں نال، بریاں نظراں نال ویکھن والے، اور ماں باپ دے نال ناتا تعلق رشتہ توڑ کے بہن بھائیاں دے نال نا انصافی کرن والے، ماں باپ نو ناراض اور ناخوش کر کے بیوی اور بچیاں دی محبت دے اندر ماں باپ نو چھوڑ دین والے۔ کعبہ دے رب دی قسم ہے، میں خود اپنی ان آنکھاں دے نال ویکھے کہ جس کسی نے اپنے ماں باپ نو ستایا، نافرمانیاں کر کے تے ماں باپ دا دل دکھایا، انہیں کدی بھی زندگی دے اندر سکھ تے چین نہیں پایا۔ آؤ اس واسطے اج دا اے میں مقام والدین دا مقام عنوان رکھے ہے۔ میرے اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، سنو نوجوانوں
مسلمانوں پاک نبی دے غلاموں شہر قصور دے باسیوں ارد گرد آن والیوں موت بہنوں نی کرما والیوں شرما والیوں غیرتا والیوں پردیاں والیوں نی حیاواں والیوں اللہ دا قرآن توڑے دل دے اثر کر جاوے اللہ اپنے قرآن دے اندر فرما رہے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا مل کے کہو سبحان کوئی بندہ سون دی کوشش نہ کرے اور جا کے بیٹھو اچھی اچھی سبحان اللہ کہی جاؤ رب دا قرآن اللہ فرمانے نے اللہ نے حکم دے دیتا کہ اللہ دی عبادت تو علاوہ کسی دی عبادت نہیں کرنے اللہ دی عبادت دے اندر کسی نو شریک بھی نہیں کرنا اور نالی فرما وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا او سجنا پیاریا ماپیاں دے نال احسان کر انہاں ماپیاں نال نیکیاں کر انہاں والدین نال چنگا سلوک کر بخاری دی میں حدیث پڑھی میرے تے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا میرے آقا کو لان والے عبداللہ ابن مسعود دی روایت ہے ایک بندہ آگے سوال کردہ ہے سألت النبی صلی اللہ علیہ وسلم تے پوچھ دا کیے آندہ ایو العمل احب الاللہ محبوب نبی ایتے دسو کہ اللہ نو سب تو پیارا پسندیدہ تے محبوب عمل کیڑا لگدائے تے میرے نبی نے کی فرمایا آقا فرمانے قال الصلاۃ علی وقتہا فرما وقت نماز نو ادا کرنا وقت نماز نو پڑھنا اللہ نو بڑا ہی چنگا لگدا ہے پھر پوچھدا ہے ایو العام پھر پوچھ دینے کالا ثم ایونا اللہ دے محبوب نبی جی اس تو بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو بڑا ہی چنگا لگدا ہے تے میرے محبوب نبی نے فرمایا سنو قصوریو فرمایا کالا بر الوالدین آقا فرماندے نے ماں باپ دے نال نیکی کرنا ماں باپ دے نال احسان کرنا ماں باپ دا ادب و احترام کرنا والدین دے نا اچھا سلوک کرنا والدین دے نا نرمی نہ بولنا اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے کالا ثم ایونا پھر پوچھدا آندا سونے اس تو بعد کیڑا عمل چنگا لگدا ہے آقا فرماندے نے کالا الجہاد فی سبیل اللہ اللہ دی راہ وچ جہاد کرنا دین اسلام دی خاطر اللہ دے دین دے جھنڈے نو بلند کرن دی خاطر اور دشمن دے نال ٹکرا جانا اللہ اللہ فرمائے اللہ نو بڑے پیارے عمل لگ دینے آؤ ویرہ ہون جس بندے نے روزے بھی رکھے نے قرآن دیاں تلاوتاں بھی کیتیاں نے تہجد بھی پڑھے نے نفل و نوافل بھی پڑھدا رہیا ذکر و اذکار بھی کردہ رہیا قرآن دیاں تلاوتاں بھی کردہ رہیا نیکیاں بے شمار کردہ رہیا نمازاں بھی پڑھدا رہیا لیکن ماں باپ نو ستایا ماں باپ نو رلایا ماں باپ نو دکھ پہنچایا ماں باپ دیاں غصاخیاں کیتیاں ماں باپ دیاں نافرمانیاں کیتیاں اس نمازی نو اس نماز دا کوئی فائدہ بولو کوئی فائدہ سمجھ آ رہی جے کہ نہیں
اس نمازی نو کچھ اس نماز دا کوئی فائدہ نہیں، بلکہ کسی نیکی دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ نماز نو فرض سمجھ کے پڑھدا ہے، جہاد نو فرض سمجھ کے کردا ہے، لیکن والدین دی خدمت، والدین دا مقام نو، ماں باپ دے احترام نو فرض نہیں سمجھدا، ماں باپ دے احترام نو سمجھدا نہیں نا، ایسے نمازی دی، ایسے مجاہد جہاد دا نہ کوئی فائدہ ہوئے گا۔ سنو نسائی، اللہ سنن نسائی دے اندر میرے محبوب نبی دا ایک صحابی ہے، حضرت جناب معاویہ بن جہمہ دی روایت ہے، اور ایک معتبر روایت حضرت اللہ بخاری شریف دے اندر حضرت عبداللہ ابن عمر دی ہے، فرمانے نے ایک آدمی آیا نبی پاک دی خدمت دے اندر ہے، آگے عرض کردہ آندہ سونیا میں جہاد دی نیت کیتی ہے، میں جہاد دا ارادہ کرنا وا۔ آپ نے فرمایا کالا آلہ کا ابوان، او کیا تیرے ماں باپ جیوں دے نے؟ تیرے ماں باپ زندہ دے؟ نعم یا رسول اللہ، کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرمانے نے کالا ففیہما فجاہدو، فرمایا جا اپنے ماں باپ دی خدمت اچھی طرح کر، ماں باپ نو خوش رکھ، ماں باپ نو راضی رکھ، تیرا اے ہوئی جہاد ہے۔ اللہ اکبر، ماں باپ نو راضی رکھنا اے بھی جہاد ہے۔ دوسرا مقام رب دا قرآن ہے، والدین دا ادب و احترام، لوگوں والدین دا مقام قرآن دا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک نے بنی اسرائیل کو وعدہ لیا کہ فرمایا عبادت اللہ دی کرنا، اللہ دی عبادت دے اندر کسی نو شریک نہیں کرنا، عبادت اللہ دی کردے رہنا دے نال، فرمایا اپنے ماں باپ دے نال احسان کردے رہنا، ماں باپ دے نال نیکیاں کردے رہنا، ماں باپ دے نال اچھے سلوک نہ پیش آنا۔ سنو جناب ابن ماجہ دی روایت ہے، ان ابی امامۃ ان رجلا قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما حق الوالدین علی ولدہما قال ہما جنتوں کا وناروں کا۔ توجہ نہ سنو نوجوانوں، مسلمانوں، پاک نبی دے غلاموں، اللہ دی قسم اٹھا کے آنا، ان دے روز روز وعد نہیں جے ہوندے، آج دا میرا وعد تاریخی وعد ہوئے گا، اور گھر گھر پہنچا دے وہ، ہر ایک نو سنا دے وہ۔ میرے محترم بھائی احسان الہی ظہیر تشریف لے آئے نے، اے جناب الہ آباد تو یزدانی کے سی ڈی سینٹر والے، انہاں کو تو آج دا جمعہ ملے گا نا۔ اور سنو ذرا سنو، حضرت ابی امامہ دی روایت فرمائی، ایک بندہ آیا اللہ دے نبی دے کول دے آگے پتہ کی آندہ ہے، آندہ ہے سونے اے تے دسو والدین دا انہاں دی اولاد دی اتے کی حق ہے؟ آپ نے فرمایا کالہما جنتوں کا وناروں کا۔ میرے آقا فرماندے نے اور تیرے ماں باپ تیری جنت بھی نے تے تیری دوزخ بھی نے۔ ماں باپ کی نے؟ بولو کی نے؟ جنت بھی نے تے نال کی آکھیا؟
دوزخ بھی نے اللہ اللہ اگر ماں باپ نو راضی رکھیں گا، ماں باپ نو خوش رکھیں گا، والدین دی فرما برداری کریں گا، ماں باپ دی تابعداری کریں گا تے تیرے واسطے جنت نے۔ اگر ماں پیانو ستایا، اگر ماں باپ نو رلایا، ماں باپ دیاں گستاخیاں تے نافرمانیاں کردہ رہیا تے تیرے واسطے تیرے ماں باپ جہنم نے، دوزخ نے تیرے واسطے۔ اس واسطے آنا ذرا قرآن دا ہن تیسرا مقام سن، والدین دا ادب و احترام سن، اور والدین دا مقام سن۔ قصور والے ہو کدی یاد کیتا کرو گے نا کہ کوئی پردیسی خوشاب تو چل کے آگے اور توانو اللہ دا قرآن سنا گیا، والدین دا مقام سنا گیا۔ اللہ فرماندے نے کل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو بہی شیئا وبالوالدین احسانا۔ فرمایا میرے پیارے معبود جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں کہہ دو آؤ نا میرے کو لاؤ، میں توانو او چیزاں پڑھ کے سناواں اور توانو سمجھاواں تے بتاواں۔ فرمایا جو مخالفت تواڈے واسطے اللہ نے جدی مخالفت تواڈے واسطے اللہ نے حرام کر چھڑی ہے، فرمایا اللہ دی عبادات دے اندر، اللہ دی ذات دے اندر، اللہ دی صفات دے اندر کسی نو شریک کرنا تواڈے واسطے حرام ہو گیا ہے۔ تے نال پتہ کی آکھیا ویکھو کتنا بڑا مسئلہ، اللہ دی عبادات دے اندر کسی نو شریک کرنا ایک ہی ہے، حرام ہے کی ہے، حرام ہے نا۔ تے نال ہی آکھیا ماں باپ دی نال، ماں باپ دیاں نافرمانیاں کرنیاں، ماں باپ دے نال بد سلوکیاں کرنیاں، ماں باپ دیاں بے ادبیاں تے گستاخیاں کرنیاں، اللہ نے اے بھی حرام کر چھڑیا ہے۔ سنا سنا ترمذی دی روایت ہے، ترمذی دے اندر فرمایا اللہ احدثکم بے اکبر الکبائر، آقا فرمایا میں توانو بڑے بڑے گناہ دس دے ہوا تے صحابہ نے کالو بلا، اللہ دے محبوب نبی جی ضرور دسو تے میرے آقا کی فرمانے نے الاشراک باللہ، الاشراک باللہ وعقوق الوالدین۔ فرمایا شریک کرنا اللہ دی ذات دے نال، اللہ دی صفات دے اندر، اللہ دے جناب کمالات دے اندر، اللہ دی عبادات دے اندر شریک کرنا اے بہت بڑا گناہ ہے۔ کہ نال فرمایا والدین ناراض کرنا اے بھی بہت بڑا گناہ ہے۔ اللہ اکبر۔ حضرت عبداللہ ابن عمر کہو رضی اللہ، مسجد گونجی نہیں اچھی کو رضی اللہ، رضی اللہ تعالیٰ عنہ دی روایت نسائی دے اندر آپ نے فرمایا لا یدخل الجنت منان ولا آکن ولا مدمن خمرن۔ میرے آقا فرماندے نے تین قسم دے بندے ایسے نے جڑے جنت وچ داخل ہو بھی نہیں سکنگے۔ اللہ تین قسم دے بندے، فرمایا پہلا بندہ احسان کر کے احسان جتلان والا، احسان کر کے
تے انہوں جتلاؤندہ پھردا ہے میں اے نہیں کیتا او نہیں کیتا احسان کر کے جتلان والا جنت کدی بھی داخل نہیں ہوئے گا تے دوسرا بندہ ماں باپ دے نال بدتمیزیاں کرن والا ماں باپ دیاں نافرمانیاں کرن والا ماں باپ نو ناراض رکھن والا ماں باپ دیاں گستاخیاں کرن والا ماں باپ نو ستان والا اے بھی بندہ کدی جنت داخل نہیں ہوئے گا ولا مدمن خمرن تیسرا بندہ شراب پین والا بھی کدی جنت داخل نہیں ہوئے گا آنا ویرہ قسم یوں رب دی دنیا دی ہر نعمت مل جائے گی اللہ اللہ اور جنہ بیویاں پیچھے لگ کے آج ماپیانو ستوندہ پھردہ ظالمہ اور جنہ بیویاں دے پیچھے لگ کے آج ماپیانو بریاں نظرانہ ویندہ پھردہ ہے اور جنہ اولادی محبت وچ آگے اپنے ماپیانو تنگ نظرانہ ویندہ پھردہ ہے کعبہ دے رب دی قسم سن دنیا دی ہر نعمت مل جائے گی دوست یار مل جانگے رشتہ دار مل جانگے لوگوں تینوں مال دولت مل جائے گا اللہ اللہ بیویاں مل جانگیاں تینوں بچے مل جانگے پر سجنا پیاریا اے رب دی ایہو جی عظیم نعمت یو ماپیاں والی دوبارہ ملنی کیوں بھئی دوبارہ بولو تے کیوں نہ تیرا کاری رضا تنو کہوے کہ لوڑ تنو بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی اچھی کو سبحان اللہ لوڑ تینو بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال او کر والدین دے آرام دا خیال او جنہ تینو پالیا مشقتاں دے نال دتا ہے پیار تیری کیتی ہے سنبھال جانچ تینو دسی جنہ رین بین دی کریا کر خدمت والدین دی او لوڑ تینو بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او سوچ جدو کچھ نہ ہلان جوگا سے او سوچ جدو ہاتھ نہ ہلان جوگا سے منہ بچ کچھ بھی نہ پان جوگا سے او منگن دا نہ والتے نہ کھان جوگا سے لوڑ تینو ماں دا سہارا لین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی او تیرے لئی ماں تکلیفہ سندی رہی او تیرے لئی ماں تکلیفہ سندی رہی ساری رات جاگ کے والا میں لیندی رہی او تینو سکے پاوے آپ گلے پیندی رہی تینو سکے پاوے آپ گلے پیندی رہی کڑی انہوں ملے نہ سکون لین دی کریا کر خدمت والدین دی تے ویکھنا ہون اگے کی کر دیئے اللہ حالے تو پیدا ہویا نہیں حالے تو جگتے آیا نہیں بچی ہے یا بچہ ہے اور سونے سونے سیندی رہی پوشاک تیرے لئی سونے سونے سیندی رہی پوشاک تیرے لئی کچھے تے پجامے تے فراق تیرے لئی ودیا تو ودیا خوراک تیرے لئی خاص نو رہندی تیرے خوش رہن دی کریا کر خدمت والدین دی ہن کیا تو وڈا ہو گیا او پہلے کو جو ہور آج ہور ہو گیا او پہلے کو جو ہور آج ہور ہو گیا پیرا
تے جدو اٹھ کے کھلو گئے او پہلے کو جو ہور آج ہور ہو گئے پیراں تے جدو اٹھ کے کھلو گئے او نسی پجی کھیڑا کھیڑی وڈا ہو گئے او نسی پجی کھیڑا کھیڑی وڈا ہو گئے لوڑ تینو موقع گئی سہارا لین دی کریا کر خدمت والدین دی او سجنا پیاریا اللہ دی قسم اٹھا گیا نوا اے ماں باپ دی خدمت جڑی ہے نا اللہ دی خوشنودی دا ذریعہ ہے ماں باپ دی فرما برداری اللہ دا قرب حاصل کرن دا ذریعہ ہے ماں باپ دا ادب و احترام لوگو اے ہوئی جنت دا مقام والدین دا مقام ماں باپ دی محبت دکھاں تے پریشانیاں تو بچن دا سبب بینا آن ذرا غور فرما لینا ماں باپ دی رضا مندی اللہ دی رضا مندی ہے ماں باپ دی ناراضگی اللہ دی ناراضگی ہے اللہ ماں باپ دی نافرمان دی سزا کی ہے او دنیا تے بھی ذلیل تے خوار ہوئے گا ماں باپ دا نافرمان ہے اللہ کدی اللہ او دے مال وچ کمی بھی ہوندی رہے گی نا ماں باپ دا نافرمان رزق بھی بے برکتی پیدا ہو جائے گی ماں باپ دے نافرمان دے کاروبار بھی بند ہو جان گے ماں باپ دا نافرمان جڑا ہے نا او دے بیوی بچے بیمار تے پریشان تے مصیبتاں جرین گے سننا ذرا ترمذی دی روایت ہے میرے آقا علیہ السلام نے فرمایا عبداللہ ابن عمر نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد میرے نبی نے کی فرمایا اور سنو میرے آقا فرمان دینے ماں باپ دی خوشی تے رضا اللہ تعالیٰ دی خوشی تے رضا ہے ماں باپ دی خوشی تے رضا کی دی رضا ہے تے والدین دی نا خوشی تے ناراضگی اللہ دی ناراضگی ہے نا سنو ماں نوجوانوں ترمذی دے اندر روایت موجود ہے میرے آقا فرماندے نے 3 بندے ایسے نا او جنہ دی دعا اللہ راضی نہیں نہ کردا اللہ ایک مسافر دی دعا ایک کلے باپ دی دعا اللہ ایک مظلوم دی بد دعا آقا فرماندے نے ماپیاں دیاں بد دعاواں تو ہی بچیا کرو ماں باپ دیاں دعاواں لیاں کرو آؤ نظر غور فرما لینا اور ابھی دردہ دی روایت جناب ترمذی دے اندر دے آقا کی فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ پھر کہو سبحان اللہ گل سنن والی جے آندے نا جنت ماں کے قدموں میں بڑا کچھ پڑھیا ہوئے گا تسی یہ بھی بات ٹھیک ہے لیکن ہن گل سنو جڑی میرے آقا فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ آقا فرماندے نے فرمایا او باپ جنت دا درمیانی گیٹ درمیان والا کی ہے دروازہ درمیان والا کیوں بھئی جے ادھروں پھیر کے جے آنا ہے تے ادھروں پھیر کے آنا تے بندہ ڈائریکٹ وچکار لے دروازے داخل ہو جائے تو وہ چنگا نہیں ہے جی باب جنت دا درمیانی دروازہ ہے اللہ غور فرما لینا پتہ چلیا والدین دا مقام والدین دا دو احترام ماں باپ راضی تے خوش ہون گے عرش والا رب بھی راضی تے خوش ہوئے گا اور جے ماں باپ ناراض ہوئے عرش والا رب بھی ناراض ہوئے گا اور سجنا پیارے آج تیرا قاری رضا اللہ صابر تنو دا
دعوت دیندا ہے آج زمین تے تو اپنے ماں باپ نو خوش کر لے عرش برین تے رب رحمان خوش ہو جائے گا اللہ اکبر کیونکہ رب ذوالجلال دا قرآن بھی سچا ہے تے آمنہ دے لال دا بولو فرمان بھی اللہ اکبر تے قاری رضا پتہ کی کہنا چاہتا ہے میں نہ ماپیاں جائی نعمت دنیا تے رب نہ ہو رب بنائی ماپیاں جائی نعمت دنیا تے رب نہ ہو رب بنائی سب تو افضل آلہ توفہ جگ وچ باپ تے مائی او جوگی والا ہی کوئی پھیرا اللہ اللہ غور کرنا جوگی والا ہی کوئی پھیرا مڑ کے ہاتھ نہ آنا ہے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا ہے جے ماں باپ راضی تاں رب راضی آکھے نبی ربانا ہے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا ہے سن ذرا باپ بیٹے نہ کنیاں محبتاں کردہ ہے رو رو کے دعاواں کردہ ہے اللہ سونیا دھیاں ہی دیتی جانا ایک پتر بھی عطا کر دے تے جدو اللہ بیٹا دے دے وینا اس بیٹے دی خاطر بڑیاں محنتاں دے مشقتاں کردہ ہے بیٹے کارن باپ پیارا 100 سے آپے کردہ ہے بیٹے کارن باپ پیارا 100 سے آپے کردہ ہے دن تے راتی محنت کر کر مرنو مول نہ ڈردہ ہے اور لاڈ لڈاوے پتر تائیں لاڈ لڈاوے پتر تائیں ہویا آپ نمانا ہے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا ہے ماں باپ راضی تے رب راضی آنکھیں نبی ربانا ہے بد نصیب نے او پتر بد نصیب نے او پتر جو ماپیاں دا دل دکھان دے نے ماں باپ دی گل چنگی نہیں لگ دی اور ماں باپ دی گل چنگی نہیں لگ دی تے یارانو ہس بلان دے نے امی ابو تسی کلے رو ڈیوڑی اندر اے ہوئی تو آڈا ٹکانا ہے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا ہے غور فرما لینا تیری جنت دوزخ ماں پیو او تیری جنت دوزخ ماں پیو وچ حدیث دے آیا ہے تیری جنت دوزخ ماں پیو وچ حدیث دے آیا ہے باپ جنت دا دروازہ پاک نبی فرمایا ہے باپ جنت دا دروازہ پاک نبی فرمایا ہے بڑھڑے ماپیانو فنا آکھی اللہ اکبر میرے محترم بھائی آئے نے بھائی محمد شاہد صاحب حافظ آباد والے اور میاں محمد یعقوب صاحب ماشاءاللہ اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے کتنی دورو تشریف لے آئے نال انہاں دے ہور بھی ساتھی بھائیو آج دا عنوان گھر گھر پہنچا دے وہ نا کعبہ دے رب دی قسم اٹھا گیا نوا باپ جنت دا دروازہ پاک نبی فرمایا ہے اور بڑھڑے ماپیانو فنا آکھی بڑھڑے ماپیانو فنا
نہ آکھی رب دا حکم شہانہ ہے کر ماپیاں دی تابعداری جے کر جنت جانا ہے ماں باپ راضی تے رب راضی آکھے نبی ربانا ہے کر لے ماپیاں دی تو خدمت یارا سن او کر لے ماپیاں دی تو خدمت یارا کاری رضا دی گل ٹھکراویں نا جے کر ماں باپ ہے راضی جے کر ماں باپ رہے ناراض او جے کر ماں باپ رہے ناراض سب عملہ ضائع ہو جانا ہے جے کر ماں باپ رہے ناراض سب عملہ ضائع ہو جانا ہے کر ماں پیاں دی تابعداری جے کر جنت جانا ہے لوگو آج ہو جا بد نصیب تے بد بخت تے بد قسمت پتر جو ماں پیانو ظالم سکھی کرن دے بدائے ماں پیانو دکھی پہ کر دینے ماں پیان دے نال بھلائی تے اچھائی کرن دے بدائے ظالم ماں پیانا برائی پہ کر دینے او جاؤ ان یتیمانو پچھو جنہ دے ماں باپ آج نظر نہیں نہ ہوندے او بیچارے ماں باپ دیاں دعاواں تو محروم ہو گئے او ماں باپ دے پیار تو محروم ہو گئے او ماں باپ دے دیدار تو محروم ہو گئے او جنہ دے ماپیاں والے گلشن ویران ہو گئے ماپیاں والے چمن برباد ہو گئے موت دی پرزور آندھی آئی نا سارے دا سارا باغی اجڑ گیا سارا چمن کرما گیا محبتاں والا چمن جڑا مرجھا گیا اور لوگوں ماپے اولاداں واسطے دل دیاں دھڑکناں دا سکون ہوندے نے اور ماپے اولاداں واسطے چین تے قرار ہوندے نے اور ماپے اولاداں واسطے جنت دی باغ و بہار ہوندے نے اور لوگوں کعبہ دے رب دی قسم اٹھا کے انوا اے ماپے اولاداں واسطے جنت دے مہک دے ہویا پھلاں دا گلدستہ ہوندے نے اللہ اکبر دعا کران اللہ جنہ دے ماپے جیوندے نے والدین دا مقام سمجھن دی توفیق عطا فرما کہو آمین والدین دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما تے اللہ کاری رضا ورگیاں دے جنہ دے ماپے فوت ہو گئے اللہ جتھے لیٹے نے جنت اعلیٰ مقام عطا فرما انہاں دی قبر نو جنت دے باغیچے میں جو ایک باغیچہ بنا آذرہ غور کرنا ایک بابا بوڑا بابا تے ادا چڑیل جوان بیٹا نبی پاک دے کول شکایت لے کے آ گیا آندہ میرے محبوب نبی جی میرا باپ میرے مال تے قبضہ کرنا چاہتا ہے آقا نے فرمایا جاؤ بلاؤ اے دے بوڑے باپ نو بلایا گیا قصوریو ذرا توجہ کرنا اے بوڑا باپ اکھاں تو نبی نائے لاٹھی دا سہارا لے کر کے نا نبی پاک کو لایا ضعیف العمر عمر رسیدہ اللہ اللہ تے جناب کمر چکی ہوئی نظرہ میں نظر نہیں آندہ اور سفید وال ہو گئے آقا نے فرمایا تیرے بیٹے نے تیری شکایت کیتی ہے یہ آندہ سونے جے اجازت ہوئے تے میں کچھ عرض کراں بول سکنا وہاں آقا فرمانے نے بول کی بولنا چاہنا ہے سننا ذرا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں میرے نبی دے سامنے بوڑا بابا کی آندہ ہے آندہ اللہ دے محبوب نبی جی ایک زمانہ ہو سی جدو میں طاقتور تے قوی ساں طاقتور تے قوی تے جوان ساں
محبوب نبی جی میرا بیٹا کمزور تے لاغر سی، محبوب نبی جی کا ویلا ہو سی جب میں مالدار تے غنی سا، میرا بیٹا فقیر تے محتاج سی۔ اللہ دے نبی جی میں دی ایک ایک خواہش پوری کی تھی، ایک ایک فرمائش پوری کی تھی۔ آج میں ضعیف العمر ہو گیا وا، عمر رسیدہ میں ہو گیا، کمر چک گئی ہے، اللہ اللہ اکھاں دی بنائی جاندی رہی ہے، کناں دی سماعت بھی ختم ہو گئی ہے، اکھاں دی بصارت بھی ختم ہو گئی ہے۔ ہن میرا بیٹا اے جناب جوان ہے، اللہ اللہ اللہ، میرا بیٹا جوان ہے، قوی ہے۔ اللہ دے محبوب نبی جی میرا بیٹا ہے جوان ہے، اللہ اللہ قوی ہے، طاقتور ہے، تے میں کمزوراں لاغراں۔ اللہ دے نبی جی میرا بیٹا مالدار تے غنی ہے، اللہ دے نبی جی میں فقیر تے محتاج ہاں۔ اللہ دے نبی جی میں تے کدی بھی ادھے کولوں اپنا مال نہیں چھپایا۔ اللہ دے نبی جی میرے کولوں مال کیوں چھپاندا ہے؟ اور لوگوں کا بعد رب دی قسم ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم رحمت عالم دی اکھاں وچ آنسو جاری ہو گئے۔ آپ بوڑھے باپ دیاں گلاں سن کے میرے آقا رون لگ پے، آنسواں دیاں لڑیاں پرون لگ پے۔ آقا فرماندے نے اگر اس بوڑھے باپ دیاں گلاں اے پتھر بھی سن لے وے تے او بھی رونا شروع کر دے وے۔ اللہ، بوڑھے باپ دیاں گلاں پتھر بھی سن لے وے تے او بھی رونا شروع کر دے وے۔ ہن میرے آقا کی فرما رہے نے؟ آقا فرمانے نے او نوجوان انت و مالک لابی کا، تو بھی تیرا مال بھی تیرا باپ بھی تیرے دوویں جناب تیرے ہی نے۔ اللہ، تیرا مال بھی تو بھی تیرے باپ دا ہے، تو بھی تے تیرا مال بھی، اے دوویں چیزاں تیرے باپ دیاں نے۔ لوگوں ہوندے دنیا تے بندے دے لکھاں ساکھ یارو، ہوندے دنیا تے بندے دے لکھاں ساکھ یارو، پر نہیں کوئی ساکھ اللہ مامبیاں دے ساکھ ورگا، پر نہیں کوئی ساکھ ماپیاں دے ساکھ ورگا۔ پت زمانے دا باویں ولی ہووے، پر نہیں نیک ماپیاں دے پیران دی خاک ورگا۔ غور فرما لینا، ایک نوجوان آیا محبوب نبی دے کول، حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے اس نوجوان دے نا ایک بوڑھا بندہ ہے۔ آقا فرماندے او نوجوان تیرے نال کون ہے؟ آنڈا سونے محبوب میرے نال میرے ابو جی نے، اے میرے ابا جان نے۔ آقا نے فرمایا سن والدین دا ادب و احترام، فرمایا والدین دا مقام ہے، انہاں دے اگے کدی نہ چلنا، اے والدین دا مقام ہے، ماں باپ دے اگے کدی نہ چلنا، اے والدین دا ادب و احترام ہے، اے والدین دا مقام ہے۔ اللہ انہاں تو پہلے کدی نہ بولنا، اے والدین دا مقام ہے، اور انہاں نو نام لے کے نہ بلانا، اے والدین دا مقام ہے۔ انہاں ماں باپ نو گالی نہ دینا، اے والدین دا مقام ہے۔ انہاں دے سامنے اچھا بھی نہ بولنا، اے والدین دا مقام ہے۔ اللہ اکبر۔ فرمایا ماں باپ تو بددعا نہ لینا۔ حضرت عبداللہ ابن عمر بن عاص کو رضی اللہ، بخاری دی روایت ہے، آقا فرمانے نے کبیرہ گناہاں وچ ایک بھی ہے کہ آدمی اپنے ماں باپ نو گالی دے وے۔ ماں باپ نو توجہ ہے، کبیرہ گناہاں وچ گناہ ہے ماں باپ نو گالی دینا۔
صحابہ بیٹھے ہوئے عرض کردے نے محبوب جی او کیڑا بے نصیب دے بدبخت ہے جڑا ماں باپ نو گالی دیندا ہے۔ تو ہن آپ نے کی فرمایا؟ توجہ تسی کرنا ہے۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ کسی دے ماں باپ نو گالی دیندا ہے او پلٹ کے اسی طرح جواب او دے ماں باپ نو گالی چ دیندا ہے، سمجھ لو بندہ اپنے ماں باپ نو آپ ہی گالی دیندا ہے۔ سن لو جوانو، او میری او ماں تے بہنوں بیٹیوں سنو، جیڑا کسی دے ماں باپ نو گالی دیندا ہے، برا کہندا ہے، تکذیب کردا ہے، توہین کردا ہے، سمجھ لو وہ اپنے ماں باپ نو برا کہندا ہے، کیونکہ ابھی انہوں غصہ آنا ہے، انہیں چپ رہنا ہے پلا، انہیں کہا تیرا ابو بھی ایویں تیری ماں بھی ایویں، جو گالی پھر آگے کنوں پئی؟ نبی پاک فرماندے نے لعن اللہ من سب اباہو، فرمایا اس بندے تے اللہ لعنت کرے جڑا اپنے ماں باپ نو گالی دیندا ہے۔ پھر آقا فرماندے نے لعن اللہ من سب امہو، اللہ دوتے لعنت بھیجی ہے جنہیں اپنی امی نو گالی دیتی ہے۔ اور سنو نوجوانوں ٹائم تھوڑا ہوندہ ہے لیکن میں اپنا مضمون پورا کرانگا۔ حافظ ابن قیم رحمت اللہ علیہ دا ایک واقعہ نقل کیتا ہے، ابو قضا بیان کر دینے کہ اسی بعد چشمے جو ساڑھے بصرہ دے قریب راستے دے اندر چشمے سننا رات دا ویلا ہے، اسی تو گزر رہے نا تے سانو جناب اللہ آوازاں آ رہی ہیں، آواز کس چیز دی آ رہی؟ گدے دی آواز آ رہی ہے، اور جو میں گدہ ہینگ دا ہے نا، گدہ بول دا ہے نا اچھی اچھی، ایویں گدے دی آواز آ رہی ہے۔ اللہ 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 تے فرمان لگے میں پوچھے آنا لوگانو کہ لوگوں ایک گدے دی آواز کیوں آ رہی ہے؟ ایک گدے دی آواز آ رہی ہے تے کیوں آ رہی ہے؟ کتوں آ رہی ہے؟ انہاں لوگاں نے دسیا نا کہ ساڑھے قریب ایک بندہ رہندا سی نا، ایک بندہ ساڑھے قریب ہی رہندا سی نا، اللہ اللہ او دی ماں انہوں چنگی گل کہندی، او دا باپ انہوں چنگی گل کہندا، او دے ماں باپ انہوں اچھی بات سمجھان دے، کوئی بھی بات کہندے او اپنی ماں نوے کہہ دیندہ کہ تو تے گدی دی طرح ہر ویلے چلان دی رہندی ہے، ہاں جی گدی دی طرح گدے دی طرح بول دے رہندے جے۔ اللہ اللہ تے ماں پہ چپ کر جاندے، بے نصیب پتر دیاں گلاں سن گئے ماں پہ خاموش ہو جاندے۔ آخر ایک ویلا آیا ہے بد نصیب مر گیا تے جدو دا انہوں قبر دی اندر دفن کیتا ہے نا، اس تو بعد ایدی قبر وچوں گدے دی طرح آواز ہی آندی رہندی ہے۔ اللہ اکبر، گدے دی طرح آواز آندی ہے۔ بھائیو بہنوں نوجوانوں مسلمانوں پاک نبی دا غلاموں، ہمیشہ ماں باپ دے نال گفتگو کرو تے نرمی دے نال ادب و احترام دے نال۔ اور کئی پینڈو دیہاتی بھی آئے نا ماشاءاللہ، کئی پینڈو تے دیہاتی اپنے ابا جی نہیں کہ او بوڑیا، ہاں جی او بوڑا کدے گیا ہے، ماں نو کہن گے بوڑیے، بوڑے نے کدھر بھیجے ہی، ایمیں ہوندہ ہے کہ نہیں؟ ایمیں گال صحیح کرن دیا۔ دیہاتاں دے اندر ایسا جا ماحول ہے نامقول قسم دے، بدبخت قسم دے، جنہیں ماپیان ابا جی نہیں کہہ سکتے، امی جی۔ حالانکہ قرآن پڑھ کے ویکھو جتھے نبیان دا تذکرہ ہوئے گا، نبی ابراہیم دا اگلا جمعہ انشاءاللہ سیرت ابراہیم شروع کرنی ہے۔ اگلا جمعہ جڑا عنوان ہوئے گا ابراہیم کی پہچان۔ ابراہیم کی، ابراہیم کون سی؟ یہودی سی یا عیسائی یا مشرک؟ اے تین گلہ، ابراہیم یہودی سی یا عیسائی یا مشرک، یہ پہچان دسنی بھئی ابراہیم کون سی؟
انشاءاللہ وہ یہ واقعہ آن گے. ہر نبی نے بلایا ابا جی کہہ کے اللہ اللہ. تے اس واسطے جڑا بندہ ماپیانوں بے ادبی نہ بلاندا ہے ادو تے عذاب الہی نازل ہوندا ہے. والدین دا بڑا مقام ہے. والدین دے نافرمان دا بہت برا انجام ہے. سیدنا جناب عمر اچھی قور رضی اللہ. آخری باتاں جے دور خلافت دے اندر ایک نوجوان نو جہاد وچ دا نام لکھیا گیا چلا گیا. ایدہ نام ہے کلاب بن امیہ. ایدہ بوڑا باپ سی تے اکھاں تو نبینہ سی. باپ بیٹا چلا گیا باپ پریشان لاٹھی دا سہارا لے کے حضرت عمر کو لایا. آندہ یا امیر المومنین میرا بیٹا کلاب جہاد واسطے چلا گیا. میں مگروں بڑا پریشان ہاں کیونکہ میریاں خدمتاں کردہ سی. ہن کوئی بندہ میرے کول نہیں ہے جڑا میریاں خدمتاں کرے. حضرت عمر نے دے باپ نو گھر پہ جیا فرمایا جاؤ بابا جی چلے جاؤ. اے باپ چلا گیا. حضرت عمر نے دے بیٹے کلاب نو بلا لیا واپس بلایا تے آکے کول بٹھا کے نا حضرت عمر فرمان لگے تو اپنے ابا جی دیاں خدمتاں کرنا ہے. اے آندہ جی جی یا امیر المومنین میں اپنے ابا جی دیاں خدمتاں کرنا وا. فرمان لگے ذرا دستے صحیح اپنے ابا جی دیاں خدمتاں کے میں کرنا ہے. توجہ کرنا. اے پتہ کی آندہ ہے اے آندہ یا امیر المومنین میں اپنے ابا جی دی اس طرح خدمت کرنا وا. اپنے ابا جی نو باہوں پکڑ کے چار پائیتوں اٹھا کے قضائے حاجت واسطے بار لے جانا وا. میں لوٹا پانی دا بھر کے نال لے جانا وا. اپنے ابا جی نو قضائے حاجت واسطے لوٹا پانی دا دینا وا. وضو کرنا ہوئے تے وضو واسطے اپنے ابا جی نو پانی بھر کے دینا وا. یا امیر المومنین میں اپنے ابا جی دی خدمت انج کرنا وا. رات نو میں انہاں دے پیر دبانا وا لتاں گھٹنا وا. یا امیر المومنین میں اپنے ابا جی نو اس طرح کرنا کہ انہاں دا سر دھو کے نا انہاں سر دے والاں دے اندر تیل لگا کے کنگھی بھی کرنا وا جوہاں بھی نکالنا وا. یا امیر المومنین اپنے جانوراں دا دودھ چو چو کے میں اپنے ابا جی نو پلانا وا. حضرت عمر فرمان لگے گال سن میں تیرے باپ نو اتھے بلان لگا وا. تو اپنے گھر جا تے چپ چاپ جا تے جا کے نا دودھ دا ایک پیالہ چو کے لیا. تیرے باپ نو پتہ نہیں لگنا چاہیے دا. آپ نے ادھے بوڑے باپ نو بلوایا کہ سیابی نو بھیجیا انو گھر بھیجیا جا دودھ دا پیالہ لے کے آ. اے جناب کلاب بن امیہ جاندہ ہے دودھ دا ایک پیالہ چو کے لے آیا. حضرت عمر نو پکڑا دیتا. حضرت عمر نے انہوں خاموش رہن دا حکم دیتا. حضرت عمر فرمان لگے او بابا جی اے نبی نے امیہ دس اے دس اللہ اللہ آ دودھ پینا چاہنا ہے. اے آندہ جی پلا دو تے اچھی بات ہے. حضرت عمر نے دودھ دا پیالہ انہوں پکڑا دیتا تے نال فرمان لگے امیہ دس اے دودھ دا پیالہ تنو کنے پکڑایا ہے. ہن سننا قصوریو باپ پتہ کی آندہ ہے آندہ یا امیر المومنین اے تے میں نو پتہ نہیں کہ دودھ دا پیالہ میں نو کنے پکڑایا ہے مگر اے ضرور دس دینا چاہنا وا کہ دودھ چون والا میرا ہی بیٹا کلاب ہے. دودھ پکڑان دا میں نو پتا لیکن انہا ضرور دسنا ماں کہ دودھ چون والا کون ہے میرا بیٹا کلاب بن امیہ. تینوں کی میں پتہ لگیا آندہ یا امیر المومنین اور جیڑیاں اولادہ ماپیان دیاں خدمتاں کرن ماپیان انہاں دے ہتھاں دی خوشبو آ جاندی ہے.
اللہ اور سنا آخری مقام قرآن دا والدین دا مقام ماں باپ دا ادب و احترام اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا نوجوانوں دعا یاد کر لو اور جب ماپے بوڑھے ہو گئے تامی جب ماپے دنیا تو چلے گئے تامی جے کلی ماں دنیا تو چلی گئی تے تامی جے کلے ابو چلے گئے تے تامی جے دو میں ٹر گئے نے تے جدو ماپیاں دی یاد ستاوے اللہ دی قسم اٹھا گیا نہ کاری رضا صابر پتہ کی اندائے اور جدو میں نو ماپیاں دی یاد ستاؤں دی میں نو اپنے ماں باپ دی یاد رولا دن دی ہے میرے زبان تے ہوئی الفاظ جاری ہو جاندے نے میں آنا رب رحمہما رب رحمہما کما ربیانی صغیرا اللہ ماں باپ دے رحم و کرم کر دے جی میں انہاں بچپن میرے تے رحم و کرم فرمایا میرے بچپن دے اندر میرے دوتے رحم و کرم کر دے رہے آج اللہ میرے ماں پہ منا من مٹی تھلے دفن ہو چکے لے اللہ آج میں کاری رضا دعا کرنا وا اللہ آج تو نہ تے رحم و کرم فرما تے میں نہ نوجوانا انہاں ماں پیانو اکھاں کڑ کڑ کے ڈرایا نہ کر بلکہ اکھاں جھکا کے رکھے کر ماپیاں کے اکھیاں جھکایا کر تو اکھاں ویچ اکھاں نہ پایا کر تو او جی جی کر کے بلایا کر تو عادت بنا ادب نال رہن دی کرے کر خدمت والدین دی اچھی کہو سبحان اللہ تو آڈے سیل موگے اچھی کہو سبحان اللہ سونا سونا قرآن وچ اللہ فرمایا دوستو والدین دا مقام سمجھایا دوستو او ماپیانو جننے بھی ستایا دوستو او دے لئی وعید دوزخ وچ پین دی کرے کر خدمت والدین دی او سنو لوگو دیندائے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے او ماپے جے ناراض تے ناراض رب جے ماپے جے ناراض تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی کریا کر خدمت والدین دی سونا سونا جڑے ماں باپ میں کنو پوچھیا کہ یار تیرے ابا جی دا کی حال ہے وہ آندے ہوندے سن جمعہ پڑھنا تے واہ دیر دی گل ہے تے او کدی نظر نہیں آندے کی گل ہے ابا جی تیرے نہیں آندے ہس کے آندہ قاری صاحب میرا تے انہاں دے نال بول چال ہی ختم ہویا ہے میں وجہ بس بچیاں نو تنگ کر دے ہوندے سن بچیاں نو ابا جی تنگ کر لاکھ لعنت تیرے تے ظالمان سن جڑے ماں باپ نال رسے رہن گے
سکھ چین انہاں کولوں کھسے رہن گے وچ او جہنماں دے وچ او جہنماں دے وچ او جہنماں دے جھسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی کریا کر خدمت والدین دی اور قاری رضا دا اج دا پیغام گھر گھر پہنچا دے وہ والدین دا مقام میرے محترم بھائی احسان کولوں لے گئے میں نہ ماپے ہی ناراض تے منا لے دوستا او ماپے ہی ناراض دے منا لے دوستا جپیاں پیار نال پال دوستا او جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا جنتی ہمیشہ او جنتی دوستا ہمیشہ رہن دی جنتی ہم دوستا ہمیشہ رہن دی کریا کر خدمت والدین دی او لوڑ تینو بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی اللہ فرمانے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فقیرانہ بن کر آیا تھا صدا کر چلا ہوں میں اپنے فرض کو ادا کر چلا ہوں والدین کا مقام سنا کر چلا ہوں قصور کے رہنے والوں ارد گرد سے آنے والوں نوجوانوں مسلمانوں مردوں عورتوں تم صدا خوش رہو یہ دعا کر چلا ہوں آخر دعوانا ان الحمدللہ رب العالمین